إن الله يغفر الذنوب جميعا. الآية أو كما قال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین. دوستو، بزرگو، محاذ مخلص موعد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انسان ہر ایک کولو نا امید ہو ونجے، لیکن صرف اللہ دی رحمت کولو نا امید نہ ہوئے تو او بندہ کدیں بھی نہیں اجڑدا، کیونکہ یہ جہان فانی ہے، آخر ایک دی ختم ہو ونجنا ہے، مر ونجنا ہے، مٹ ونجنا ہے. یہ دنیا وت بھی چھوڑ ونجنا ہے، لیکن اللہ دی رحمت بندے کو کدیں بھی نہیں چھوڑیں دی. دنیا تے لوگاں نال واسطہ اس وقت آندا ہے جدہ بندہ اپنی سمجھ کو پہنچدا ہے. ماں دے پیٹ وچ ہوندا ہے تاں بھی بے پرواہ ہوندا ہے، اگو دنیا دی محتاجی نہیں ہوندی. ماں دے پیٹ جو باہر آندا ہے، ماں دی جھل وچ ہوندا ہے تاں بھی بے پرواہ ہوندا ہے دنیا کولو. دو مر ویندا ہے تاں بھی دنیا کولو بے پرواہ ہوندا ہے. آخرت وچ ونجنے تاں بھی دنیا کولو بے پرواہ ہو جاونا اس. دنیا تے اگر واسطہ اس دا آونا بھی ہے تئی تھئی اس وقت آندا ہے جدا انسان عقل تے فہم والا بن ونجے، کیونکہ جب تک انسان دا عقل پورا نہ ہوئے اس وقت شریعت بھی اندے تے حکم لاگو نہیں کر دے. اس گالوں تا مسئلہ ہے کہ جب تک انسان عاقل بالغ نہ ہوئے اس دے اتے نماز فرض نہیں ہوندی، روزہ اس تے فرض نہیں ہوندا، اور حج اس تے فرض نہیں ہوندا. جدا بندہ عاقل بالغ سمجھدار فہم رکھن والا ہو ویندا ہے وت نماز بھی فرض ہو ویندی ہے، روزہ ہی فرض ہو ویندا ہے، وت زکات ہی دیونی پائے ویندی راندی ہے، وت صاحب استعداد ہوئے تو وت مال بھی اللہ دے راہ دے اتے خرچ کرنا پائے ویندا رہندا ہے، صاحب استعداد ہوئے تو وت حج بھی ضرور اندے ذمے لگ ویندا ہے. اس گالو فرمایا کہ دنیا نال ایک تعلق ضرور ہے انسان دا، لیکن یہ تعلق ختم ہوئے سے ایک دے. ماں پتر دا تعلق ہے تاں بھی ایک دی تروٹ ہوئے سی، پیو پتر دا تعلق ہے تاں بھی تروٹ ہوئے سی، باپ دا تعلق ہے تاں بھی تروٹ ہوئے سی، رشتہ داران دا تعلق ہے تاں بھی تروٹ ہوئے سی، سنگتیاں دا تعلق ہے تاں بھی تروٹ ہوئے سی، امامت تے مقتدی دے لحاظ نال تعلق ہے تاں بھی تروٹ ہوئے سی، پیر تے مرید دے لحاظ نال تعلق ہے تاں بھی تروٹ ہوئے سی. اگر تعلق نہیں تروٹ دا انسان دا تو صرف اللہ نال نہیں تروٹ دا. تا فرمایا کہ لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو نا امید نہ ہو. باقی ہر انسان کو لو اپنے امیداں دیاں سوٹیاں سٹ گتو، لیکن ایک اللہ کو لو نہ پیسہ ٹائے.
بندہ ہمیشہ اس وقت ہی اجڑدا ہے، اس وقت ہی ذلیل تے خوار ہوندا ہے جس وقت بندے دی آس تے امید صرف دنیا نال ہی لگدی ہے، باقی آساں تے امیداں خدا کولو تروڑ باندا ہے، اس وقت ایندی گمراہی دا پہلا پہلو شروع ہو ویندا ہے، اس وقت ذلیل ہونا شروع ہو ویندا ہے، اس وقت ایندی ذلت شروع ہو جاندی ہے۔ تا اللہ فرمایا میرا پیغمبر انہاں کو آکھ اے لوگو لا تقنطوا من رحمت اللہ دی رحمت تو نا امید نہ ہو جاؤ، باقی خیر صلاح ساری دنیا تو نا امید ہو ونجائے لیکن خدا دی رحمت تو نا امید نہ ہوئے۔ تے جنہ لوگا دے دل دے اندر اللہ دی محبت نہیں، اللہ دا قرآن کیا دے وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ کہ یہ جائے لوگ جنہ دا اللہ نال ایمان نہیں، جدہ اللہ دا ذکر کیتا ونجے تا دل انہاں دے سخت ہو جاندے ہیں، دل انہاں دے اتنے سخت ہوندے ہیں، چھوڑ دے کو انہاں دے دل اتنے سخت ہو ویندے ہیں کہ وہ ایک دفعہ کماوڑ لگ ویندے راندے ہیں۔ تے کیویں اگر انہاں دے سامنے اپنے انہاں دے معبوداں دیا تعریفہ کریندے رہو تو اس وقت خوش ہونا شروع ہو ویندے ہیں، تے جدہ اکیلے اللہ دی تعریف انہوں دے سامنے کر دیو تو دل مردہ ہو ویندے ہیں۔ اوکے یار وقت مزہ تا نہ آیا، گل تا نہ ہوئی نا ساڑھے حضرت ہونے دی تعریفہ تا نہ ہویا، دل انہوں دے سخت ہو جاندے ہیں۔ ہاں وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ جدہ اللہ تو سوا اور بھی نال معبوداں دا تذکرہ کیتا ونجے یستبشرون وقت خوش ہوندن سبحان اللہ ہون ایک کمال ذکر ہویا، اللہ دا بھی ذکر ہوئے تے نال ہوندے مولوی دا بھی ذکر ہوئے واتے خوش ہوندن، انہاں دیاں واچھا کنہ تک وانج کے لگ دی ہے، اللہ دا بھی ذکر ہوئے تے نال انہاں دے پیراں دے بھی ذکر ہوون تے تذکرے ہوون واتے خوش ہو جاندن۔ ماشاءاللہ ہون اے اصل ہونے حساب کتاب پورا ہوندہ پیا ہے۔ اللہ فرمائے ویکھ میرا پیغمبر انہاں دی حالت چاہ تو میں کلے خدا کو صدا وجے تا اس وقت انہاں دے دل مردے ہوندے، غم تے غصہ چڑھوے دے انہاں دے دل دے ہوتے، تو اگر میں خدا دے نال غیرہ کو صدر لگ وجن تو وات اے یستبشرون خوش ہوا لگ وے دے راندے اے انہاں دی حالت ہے۔ میرا پیغمبر میں تے کو اور بھی انہاں دی حرکتاں تے کرتوت دسا، انہاں دے کرتوت میرا پیغمبر ہے، انہاں کو کوئی تکلیف پہنچے نا تدعانا وات ایک میں کو سڑنا شروع کر رہے دن، انہاں دے کوئی اولاد دا چکر پوئے جیرے انہاں دے کوئی مجھ بھینس سوان لگے تے پھالو نہ دا اندر رہ وجے تو وات رون دے پیٹ دے ہے رہا اللہ سیاح ہون تیرے علی گلی ہور گلی کوئی نہیں، جدہ انہاں دی جنگ بھاج ونجے تے ٹھیک نہ پئی ہوئے داروں دوا گھین گھین دنیا دے سارے ہسپتال پھیر کے آون واتا دن اللہ ہون تیرے سوا کوئی نہیں گلی تیرے علی ہے۔ میرا پیغمبر اے آخری گلی کر کھڑ دین اوہلے سارے کام کریں دین، لیکن جدہ دکھ آوے تے سمتوں دکھ کو ہٹا چھوڑو نا تو اس ویلے آدن یار اے اصل تا ساڑے باباں دا کمال ہی ٹھیک ہویا ہے، اگر پانی نہ پلیں دے بابے اللہ کھارا تا کرے ٹھیک نہ ہوئے نا۔ ویک کدہ دی حرکتاں ویک تا اللہ نقشے کھیچ کے دسائے میرا پیغمبر آج تو انہاں کو دسا دے ٹھیک ہے جتنے کرتوت کریں دے رہے آج ہی معافی چاہ منگو تا میں معاف ضرور کر دسا دے۔ فرمایا فَإِذَا مَسَّ الْإِنسَانَ ضُرٌّ دَعَانَا جدہ انسان کو کوئی تکلیف پہنچے ایک کریں دے دانا ساکو سدیندہ رائے ویندہ راندے پکرندہ رائے ویندہ راندے اللہ دو ہون آپ شفا نہ دیویں تا ہور شفا دیوان اللہ کوئی نہیں اس ذرن دعانا اسا کو سدیندہ راندے
पुकरेंदा रहे वेंदा रहंदे अल्लाह जॾहिं सॾ सॾ के असां वेंदे आहियूं तो हुण सारियां नालो असां त्रुट गई आइलस पीरां ते उम्मीदां लईयां वधियां आहिनि उन्हूं भी ना उम्मीद हो गए बजुर्गां नाल उम्मीदां लई वधा उन्हूं भी ना उम्मीद हो गए मौलवियां दे तवीज़ां नाल उम्मीदां रखी वधा उन्हूं भी ना उम्मीद हो गए अपने पीरां दे दम्मां दे उत्ते उम्मीदां रखिया होइयां ने उन्हूं भी ना उम्मीद हो गए डॉक्टरां नाल उम्मीदां ने उन्हूं भी ना उम्मीद हो गए। इस गल्लों मसला है दवाई घेरना कोई फर्ज नहीं ना कोई वाजिब है और ना कोई सुन्नत मौकदा है दवाई लवड़ा बीमार वास्ते ये मुस्तहब है गिनो तो ठीक है ना गिनो तो कोई जुर्म कोई नहीं क्योंकि सुन्नत वो होंदी है जेरे बंदा सुन्नत दा तारिक बन जावे तो बंदा मुजरिम बनता है वत तो अगर कोई बीमार दवाई न गिन सी तो वह तो वड्डा मुजरिम बन सी सुन्नत दा तारिक बन वैसी इस गल ये मुस्तहब है दवाई गिरना कोई फर्ज या वाजिब नहीं दवाई गिनो लेकिन वत भी आस ते उम्मीद सिर्फ अल्लाह दी जात नाल होवे दवाई दे उत्ते उम्मीद नहीं होनी चाहिए। इस गल मेरा पैगंबर जड्डा दुख आंदे ना इंसाना को ओले गिड़ गिड़ांदे गिन साडे अगो साडे कोलों माफिया मंगदे रहंदे असां के करने सुमैदा खवलना हो नेमतम मिन्ना असां इन्हां दे दुख दूर कर छोड़े आए दुख दूर करके ते असां इन्हां को सुख दे छोड़े आने आए असां इन्हां दे बीमारियां दूर करके ते इन्हां को सिहत दे छोड़े आने आए गम दूर करके असां इन्हां को खुशियां दे छोड़े आने आए ते के करें दिन काल इन्नमा उतीतुहु अला इल्मिन देवन वाले तो शिफाइयाँ असाने है लेकिन के वधाओंदे दो बादशाह ये तो मेरे को अपने इलम दे उत्ते दित्तियां गई पाया ये तो मेरे बजुर्गों के कमालात इंदो मजीद वधा पिया ये तो बाबे होनी दियां दुआवां इंदो मजीद वधा पिया ये मेरे को इलम दे उत्ते दिता गए अपने कमाल दे उत्ते दिता गए अपने हुनर दे उत्ते दिता गए अपने असबाबा दे उत्ते दिता गए। अल्लाह फरमाया बल नहीं असल गल ले या फितना तुम वला के ना अक्सरहुम ला यअलमून असा इन्हां दा इम्तिहान करेंदे आए असा इन्हां दा इम्तिहान करेंदे आए दुख दे के हुण दे दे दो मैं खुदा को सदेंदे या अपने पीरों को सद मरेंदा है असा इन्हां दे इम्तिहान करेंदे आए ईमान दा दुख असा देने आए हुण वेदे आए दो सद मे को मरेंदे या गैरां को मरेंदा है पिया इवें फरावानियां असा देने आए चीज़ां दियां वत असा वेदे आए दो सद साकू मरेंदे साडे ना ते दुध तकसीम करेंदे या गैरां दे ना दे उते करेंदा आंदे इस गल्लों असा इम्तिहान करेंदे आए दुखां ते मुसीबतां दे अंदर पा के बंदे को जिवें सोनार सोने को भट्ठियां दे अंदर सट के पिघलेंदा है वह तो पिघलदा रहता है सोना पिघल पिघल के जेरी मैल कुचैल होंदी है सारी खत्म हो वेंदी है पई वत खाले सोना के बचदा है फरमाया असा भी बीमारियां दे अंदर इवें मुंह के करने इन्हां दे में तपश दित्ती रखदे आए पे कि इन्हां दे माल समार गिंदे आए पे कि पुत्र जवान इन्हां दे लै लेंदे आने कि पक्कियां खेतियां अस इन्हां दियां गिन गिनदे आने ये सब कुछ देवन दे बावजूद असां इन्हां दा इम्तिहान करेंदे आए पे देखा हुण दित्तियां होइयां साडियां चीज़ां साडा ख्याल रखदे या अपने बाबां दियां तारीफां करदे ये सारे काम साईं दे नाल करते रहते हैं यार खोल लेंदा सोन सारिया तारीफा साईं दियां करते हैं लेकिन ये के करदा है खांदा पींदा साडा है ते गीत गैरां दे वदा गांदा होंदा वेख कितना भेड़ा इंसान आ तो वेख तो सही वो वक्त को भूल गए जदा तो दुखा पिया हमें
4 रुपए दे उत्ते पिया होवे, तू अपनी सलवार भी भरी पिया होवे, तेरे हालत कोना तो बाद तक चला वजे। ओले लफज पिया दावे दो अल्लाह ली गली और तो साडी गली कोई नहीं। हुण जेरे असा सुख दे दीता है, हुण तू गैरां तो भजदा वदे। जरा अक्ल नाल तो सोच इंसान कितना माड़ा है सोचदा। तो इस गलो असा के कीता इंदा इम्तिहान करने आए या फितना तुम वाला किन्ना अक्सरहुम ला यअलमून। इम्तिहान होंदा है लेकिन जानदे नहीं, सोचे दे ते समझे दे कोई नहीं। ये समझें तो नहीं, बस इो कुछ पिया जो कुछ भी हालात पाए होंदे, जो कुछ भी होंदे पाए साढ़े बादशाह होए बजुर्गों के करमात। अल्लाह फरमाया नहीं मेरा पैगंबर इन्हां को दसा दे दुनिया लो ठीक है। हुण तक जितनियां भी गंदियां हरकतां करेंदे रह गए हो, सीयत मैं दे नामे ते गीत खैरां दे गांदे रांदे आवे, मंज मैं दे नामे ते दुध खैरां दे नां ते तकसीम करेंदे रांदे आवे, पोत्र महे दे नामे ते लिटू गैरां दे नां ते कुतरवेंदे रांदे आवे। सारी रिज़्क दा ज़ामिन मैं हामी ते शब सा गैरां दियां समझेंदे रांदे आवे। सारे काम मैं करेंदा हामी ते तुसा तारीफां गैरां दियां करदे रह वेंदे आवे। ठीक है जो कुछ भी करेंदे पाओ आज भी मेरा पैगंबर इन्हां को आख दे आखिर भांडे ता तुसा वत भी मेरे वे, बने हो ता बर्तन वत भी मेरे वे। कुम्हार तो अपने बर्तन को भी ठोके ज्यादा लावण नहीं देना आंदा, आखिर घिन्न वाले मत भी ठुकरे दे जरूर आंदे पे। इस गलों मैं दुखा च भी ठोका मारनियां, सुखा च भी ठोका मारियां, सारे दुनिया दे करतूत भी तुसा करेंदे रह गए हो। ठीक है हो तक मेरे को भूले रह गए हो, तैना को दसा दिया इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम। ओ मेरे बंदे हो गल सुनो, ठीक है हुण तक तुसां ज़्यादतियां करेंदे रहे हो, अपनी जान दे उत्ते जुल्म करेंदे रह गए हो। शिरक कीते ने तां जान ते जुल्म कीते ने, बिदतां कीतियां ने तां जान ते जुल्म कीता ने, ज़िना कीते ही ने तां जान ते जुल्म कीता ने, शराबां पीतियां ने तां जान ते जुल्म कीता ने, चुगलियां कीतियां ने तां जान ते जुल्म कीता ने। ओ बैदा माल जबरदस्ती खसा ने तां अपनी जान ते जुल्म कीता ने, बैदा डोर चोरी कीते ने ढोर तां अपनी जान ते जुल्म कीता ने, बैदे पानी कपे ने तां अपनी जान ते जुल्म करेंदे रह गए। बैदी धी भीड़ गैर मारम वाल नजरा चेदे रह गए तो जुल्म करेंदे रह गए। बैदियां जायदादां ते नाहक कब्जे कीते ने तां जुल्म कीते ने, बियां दे डकेटियां मारनियां ने तां जुल्म कीते ने, अपनी धीरियां भीड़ियां दे हकूक सब कर गए वे तां जुल्म कीता ही ने पिया। लोगां नाल ज़्यादतियां कीतियां ने तां अपनी जान दे उत्ते जुल्म करेंदे रह गए। रिश्वत खादी ने तां जुल्म कीते ने, सूद खादे ने तां जुल्म कीते ने, कहीं को गाल धी मिंदे धी भेड़ दा कड्ढे ने तां जुल्म कीता ने। ठीक है गलतियां तुहाडियां साकू तां नुकसान कोई नहीं होना, लेकिन गल जितने भी जान ते जुल्म पे करेंदे हो मेरा अल्लाह प्या देने ला तकना तो मेर रहमतिल्लाह, मेरी रहमत तो ना उम्मीद ना हो। ठीक है 100 साल दी उम्र गुजार छोड़ी ने, ठीक है 40 साल दी उम्र गुजारी वधियो, ठीक है दाड़ियां तुहाडियां सफेद हो गए, ठीक है गोडे तुहाडे जवाब दे गए, ठीक है मंजी तो तले लै दे सकदे। वत भी मेरी रहमत इतनी बेबहा है, मेरी रहमत वत भी बहाने मंगदी रह दे। अगर तू उठण दे भी काबिल कोई नहीं, जबान चो अल्फाज कढ़ण दे भी काबिल कोई नहीं, खड़े होवन दा भी काबिल कोई नहीं, अपने दिल वाले भांडे दे अंदर रह के माफियां तुसां मंगदे वंजो ते माफ मैं आप करेंदा। वैसे मेरी रहमत तो ना उम्मीद ना हो,
ساری دنیا دے تو نا امید ہو ونجو لیکن میری رحمت کو نا امید ہو دی گنجائش تا ویکھو جیرے بندے میری رحمت تو نا امید نہیں ہوئے میں انہاں کو کدی مایوس ہون نہیں دیتا۔ یوسف علیہ السلام دے بھراواں مشورہ کیتا طریقے نال یوسف نے کھیڑیے ابے دی جل جی یوسف راندا ہے تے یوسف نال محبتاں کریندا راندے ساڈا ابا بڑا پیار کریندا ہے بڑا ابے کو پیار ہے 24 گھنٹے ابے دے کٹھے راندا ہے 24 گھنٹے ابے دے نال نال راندا ہے پیا اس گلو یوسف کائے طریقے نال ابے کولو ہٹا گھنو ابے کولو جدا کر گھنو تے ود اساں جیرے یاراں بیرائیں اساں ابے دے پیارے بنوے سو کیونکہ ابے دیا اساں بکریاں چراون والے اساں لوگ ہیں ابے دے مال دنیا گھر دا خرچہ پورا کرن والے اساں لوگ ہیں پے کائے طریقے نال یوسف کو ابے دیا نظراں تو اوجل کریے تے ود اساں قربت اختیار کر ویسو آخر ویکھو تو صحیح یوسف علیہ السلام دے خلاف منصوبے بنائے سکے بھراواں تے پیو دے خلاف منصوبے بنائے یوسف کو پیو کو لو تروڑ کے مج کے پیو کو لو منگ دے رہے ابا یوسف نے چاہی تھے گھر بیٹھے بیٹھے کائیں کھاتے دا نہ راسی ساڈے نال بھجسی بھی راندا دھرکسی بھی راندا علاقے دے سڑے سپاٹے بھی اسائی کو کروا چھوڑے سو ابا ساڈے نال کو بھیج جا تو یوسف علیہ السلام کو پہلے تا پیو بھیجے دا کوئی دا لیکن بھیجا اس طرح لگے پترو میں کو خطرہ ہے تو کتھئی میرے یوسف کو بھیڑیا نہ کھا بنجے میں ڈرتا تو کتھئی میرے یوسف کو بھیڑیا پاڑ نہ بنجے تو علاقے تو بھیڑیا دیر پائے آخر لگے ابا کوئی نہ سن نوجوان پھرا ہے ساتھی موجودگی دے اندر اگر یوسف پھرا کو بھیڑیا کھا بنجے تو ساتھی جوانیاں دا کیا فائدہ ساتھی پہلوان ہون دا کیا فائدہ اصل دلی تا ہور گل رکھی بدے این سیرت تا ہور گل بدے ظاہر کرے دے این پائے اللہ مسئلہ بھی سمجھا دیتے دنیا لے دل دے راز جانا لگا میں اللہ پیا دنیا دے نبی بھی ہوئے تتا بھی راز نہیں جانے اتھے تا یوسف پیغمبر بھی راز نہیں جانا اتھے تا یعقوب پیغمبر بھی دل دے راز نہیں جانا اتھے تا محمد رسول اللہ بھی دل دے راز نہیں جانا مطلع کل کل کوئی آمن لگوانے تے بادشاہ ساڑے پیر تا دل دے راز جان سکتے ہیں پہ ساڑے پیر تا بادشاہ کرن دے حالات ہوا کے فوئل اتنا دعویٰ کرنا نبی اسلام تو خارج ہوئے سی کیونکہ جدا نبی نہیں جان سکتا تبا کی دعوتا پیچھے بیا یوسف علیہ السلام کو جدا کر کے گھر گئے کپڑے بھی لہا کی دو میرے کنویں جی یوسف علیہ السلام کو سٹ گیا ہے تے نال جھوٹے کپڑے بھی چاہی بدے ہیں تے خور بھی لئی بدے ہیں ابا میں تصحیح یوسف برادہ خور میں پیا ہوتے یوسف برادہ کرتا ہے پیا لیکن یعقوب علیہ السلام روتے بھی کھڑے ویدے بھی کھڑے رہتے آکھا لگے پترو ہائی تا بھیڑیا بھی بڑا سمجھدار تو کپڑے اتارے ہی میں سپاڑے کوئی نہیں سمجھ تک ہے تو کوئی بڑی ہوئی پاڑے اپنے دل دی خواہش ہے یہ تو سب کوئی آپ ہر میں بڑا ہے پتروں نہ تا بھیڑیا کہیں کوئی میں معاف کریں دا کم از کم کوئی بونڈے چو پاڑا ودا ہویا کوئی اگا پاڑا ودا ہویا کوئی گروہ جوڑے کو گروہ ٹوکتا ہویا لیکن کوئی نہ اللہ رب العزت تو یوسف علیہ السلام کو کنویں کو اٹھوایا کافلہ دے ذریعے چوایا مصر چاہ کے بھی چوایا منڈیاں سے سودے لگ دے رہے گئے عزیز مصر آخر گین آیا عزیز مصر دے گھر پلوایا یوسف کو دیکھ بار اتھیوں دی رہ گئی آخر یوسف ہجری جوانی چڑھ گیا زلیخہ دا دماغ خراب ہو گیا تے پرانے وعدے ودی یاد لیندے جو یوسف حجتا چھوٹا لے لاوے تو میں تیجا خدمتا کرن لگیا تیرے کپڑے دھوڑن لگیا تے کو کنگیاں تے سرمے کرن لگیا نہاون لگیا جو میرے دل دے خواہش پوری نہ کرے یوسف تا دینا میں تو سڑے کی دا فائدہ تھا اولا کیتا اس جو نہیں
دیتا ہے لیکن بچاوڑا نہ کون ہے کمرے چ لے گئی یا نہیں لے تالے بھی بند کیتے ہیں کمرے چ بھی لے گئی کپڑے بھی اپنے اتار چھوڑے تے یوسف کو آدھی یوسف ہے طلاق یوسف ساڈو ذرا ساڈو ہی تے نظر تک یوسف ایک صحیح یوسف اگر معاذ اللہ دی پناہ یوسف ایک کام کر سکدا دسو تو اگر یوسف علیہ السلام عالم الغیب ہوندا دلاں دے راز جاندا تے کیڑی وجہ ہوتی پہلے دس دے گا تو تیری نیت وچ جڑا گندا کیڑا واڑا کھڑے پہ کو پتہ لگ گیا تو اصل کہڑے ارادے تے بار گلے دی کھڑی میں کو تو میں کو برائی تے ابھارن واسطے قبر گیندی رہندی میں کوٹھی تے آندا اللہ سمجھ آیا ہے اوے یوسف پیغمبر بھی کیوں نہ ہوئے پیغمبر نبوت تو پہلے بھی اعلیٰ درجے دا ولی ہوگا ہے لیکن وقت بھی یوسف کو پتہ نہ لگا تو یوسف کو پتہ لگا ہوتا تھا کہ ایو جے گندی جگہ تے بھجے بھی نہ لیکن یوسف دا پیو بھی روندا رہ گیا تے یوسف علیہ السلام آپ بھی روندے رہ گئے منگدے رہ گئے اللہ تو مہربانی کر میں کو یہ تو پتہ ہے یوسف کا پیو آدھا یوسف زندہ ضرور ہے یوسف زندہ ضرور ہے کیوں اس گالوں تو یوسف علیہ السلام اپنے پیو کو خواب سڑائی کھڑا ابا میں کتھے ہے ستارے سجدہ پہ کرے دے سورج سجدہ کرے دے چاندے کو سجدہ کرے دے یوسف علیہ السلام کو پیو کا پوترا وقت ایک خواب میرے سوا اور کسی کو بیان نہ کرے کہ وہ کئیو جے خواب آدھے ہوندے وہ پیغمبرہ کو آدھے ہوندے عام خواب نہیں ہوندے تا امیدہ اللہ نال پختہ رکھے یوسف میرا اے زندہ ضرور ہے لیکن روندہ یعقوب علیہ السلام تا کھڑا تو خدا جان دے زندگی جو ملاقات ہو سی بھی صحیح اللہ لیکن وطنی نا امید وطنی پترہ کو آدھا پترو بن تو تمہیں دے پائے ہو لیکن میرے یوسف بھی تلاش کرے دے وجہ کہ وہ تو اثر دے امیدہ تو اللہ نال نہیں ہویا مسئلہ بھی سمجھا آگیا یہ گل اللہ رب العزت نبی پاک کوئی تسلی دیتے میرا پیغمبر گیت یوسف کو ابتدا کرو بھیرا دشمن بڑے ہیں ابتدا کرو یوسف کو پیو کو جدا کیتانے ابتدا کرو یوسف کو قوت سٹانے ابتدا کرو یوسف منیا جو وکدایا ابتدا کرو یوسف بچپانے جا آخر جتنے بھی یوسف دکھا تے مصیبتہ برداشت کرے دا رہے گئے لیکن وقت یہ یوسف کو ہگنی تاج ضرور پا چھوڑائے پیا اس گالو میرا پیغمبر کوئی نہیں گھبرانا نہیں آخر حکمت کتیو جیاں ویاسی جرے تیری قوم علیوی تے کو کاٹ چھوڑے سر حکمت کتیو جیاں سی سب کے چاچے بھی تے کو پتھر مارنے شروع کرنے سر حکمت کتیو جیاں سی ملک بھی تیرے کو چھوڑوا گے سر حکمت کتیو جیاں سی میرا پیغمبر تیرے دند بھی شہید ہوئے تیرے سر تے بھی زخم لگڑے ضرور خون دیا ندیاں بھی بھاونے ضرور لیکن میرا پیغمبر جرا صبر چکرے صبر دا پہلو نہ چھوڑے میرے کو اپنے ربوبیت کا سمیو جی بندے دی میں پیسی نہیں آنے دا بالکل دنیا ساری ان دے مقابلے کیوں نہ نکلا جاوے سب کا پیوی مقابلے چاہ جاوے ابراہیم دا تتاوی میں ابراہیم دے وال کو بھی خیش نہیں آوانے تھی آگے سٹے دے رہے وجہ لے کے رسا آگ نال گل کی دی خبردار گلزار ہو جاوے خبردار گرم نہ ہوئے تے اتنی سردی بھی نہ کرے تو کسی یوسف کو ٹھنڈک نہ لگ جاوے اسطا انہاں نال ریک گلہ بھی نہیں کر دے ہو دے اسطا اگلے اسبابہ نال گلہ کر چھوڑے دے ہو دے میرا پیغمبر جیوے یوسف کو اسا اتنی طاقت ہوتے ملائے ایک وقت کہتا سی میرا پیغمبر تو کوئی طاقت ہوتے ضرور ملے سو جیوے یوسف دے ہوتے مشکل وقت آئے اتنی توڑے ہوتے بھی مشکل وقت ضرور آوڑے پائے تے گل بھی ہوئے تو ظالم پتھر مارن تو بھی پیچھے نہیں ہٹے
کہ ہون تک اپنی جان تے ظلم کرے دے رہے ہو، ہون تک زیادتیاں کرے دے رہے ہو، آج بھی سن گنو لا تقنطو من رحمت اللہ، اللہ دی رحمت نہ امید نہ ہو، اللہ دی رحمت آس نہ توڑو۔ باقی جتنے گناہ بھی ہو گئے، غلطیاں بھی ہو گئے، میرا اللہ پیادے معافی ایک دفعہ منگسو، 80 سال دے جتنے بھی گناہ ہیں، ان اللہ یغفر الذنوب جميعا، بے شک میں سارے گناہ تجھے معاف کر دے سا۔ دنیا تے تک کئی دفعہ بندہ غلطی چا کرے، انسان بولو ہر ایک کو معافی منگدا آدھا، یہ چوری کیتی بھی معافی منگدا، ڈکیٹی کیتی بھی معافی منگدا، یہ مار چرائے بھی معافی منگدا، لیکن اللہ رب العزت فرماتے جتنے بھی ظلم کرے دائے ایک دفعہ معافی تو چا مانگ، میں سارے گناہ تیرے معاف کر چھڑے سا، تے جنہ سارے گناہ معاف ہو جاوے، اس تو ود کے اور کامیابی کوئی نہیں۔ لیکن ایک کام تسے کرنے، وہ کام ہے تو تسا ڈھیر نہیں کرنے، کیونکہ موت کا پتہ کوئی نہیں، تے پتہ نہیں خدا جانے کہ موت تے موت آوے نہیں، تے موت کا پتہ لگتا نہیں، تسا ایک نہ ہوئے کل کو ڈھیل کرے دے اور خدا دا عذاب آوے نہیں، تے پیچھے تسا کو معافی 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 شافی علی گل کوئی نہیں ہوئے۔ وادی میں سزا جیسا یہ فرعون موسیٰ علیہ السلام دے پیچھو گیا لشکر سمیت تے دیاج بڑھانا دے پیچھے آدھا میں موسیٰ دے خدا تے ایمان گھنا ہے، میرا ایمان اللہ فرمایا ہاں ہون الان ہون تے کو سمجھ لگی ہے تو موسیٰ دے خدا تے ایمان گھنا ہے، ہون تیرے ایمان قطری قابل قبول نہیں۔ اس کا اللہ دے رسول فرمایا لم یغرغر، جب تک اتھے تک تیری روح نہ پہنچے نہ غرارے تک، اس کو پہلے معافی دے دروازے کھلے ہی نہیں، معافی تو مگدہ وائنتے سارے گناہ اللہ تے کو معاف کرے گا ویسا۔ فرمایا میرا پیغمبر انہاں کو آپ کل پر مت افسوس کرے دے رہا میں، مت ارمان کرے دے رہا میں، ہائے کاش اسے غلطیاں نہ کیتیاں ہوندیاں، اسے گناہ نہ کیتے ہوندے، اسے زندگی نہ اپنی برباد کیتی ہوندی، ساری زندگی جھوٹن گزار دیتے سے، ساری زندگی فراڈن گزار دیتے سے، ساری زندگی دھوکھن گزار دیتے سے، کل کو نہ مرنے وقت متلی قیامت تسے گلا کرو رات او دے آن تو پہلے پہلے تسا معافیا منگو تا میں معاف کر لے سارے، لیکن اگر یہ دیا وقت آ گیا وقت جتنا بھی تسا معافیا منگ دینا سمجھ کے نہیں تو کو معاف نہ کرے سا، جدہ میں معاف کر دے سا وقت یاد رکھو یہ بندے دنیا تے اپنی معافی منگ دے رہ گئے، گناہ دی غلطیاں دی اصلاح کرے دے رہ گئے، اپنی اصلاح کی دورے ایک انگل دوجہ وال اٹھا تا چار آدھی نہیں کرتی، چار پیچھے وال کیا، چار آدھی ذرا اپنا موازنہ کر، اپنا موازنہ کر، تیرے اندر اپنی تیری اصلاح ہے یا کوئی نہ، تو آپ بھی ٹھیک ہے یا کوئی نہ، اس گلو ایک بیعد اشارہ کرو تو چار کی تھے ہٹ کے آدھی ہے، واپس پیچھے ہٹ کے آدھی ہے، ایک دس دیا ہے کیا ہے بندیا ذرا اپنا بھی گرے بان جاؤ کے لئے، اس گلو معافیا منگ سو منگ دے رہے سو، تو میری رحمت اتنی بے بہائے جدہ تو سو قیامت کہے موڑا گروہ دی حالت جیسا تو کو گھیر کے آس بہشتی بھی گروہ در گروہ پیا دے اس ملائکہ رستے تے کھڑے اس سلام سلامتیا کھڑے کرے دے اس دعاواں کھڑے دے دے اس شالا جی دے رہے ونجو شالا آباد رہے ونجو سکھی رہے ونجو دکھ تو ہوتے ناوے یہ دعاواں کھڑے دے دے اس تے جامت دور و سود بہشتے دروازے اسا پہلے کھول اس اسا بہشتے دروازے توڑے پہلے کھول چھوڑ فسیق الذین اتقوا ربهم لهم خزنتها وسیق الذین
الذین اتقوا ربهم إلى الجنة زمرا جدا سپورے گروہ دے گروہ بہشت دے گھر کے ویسو ودیا تھارٹیا نال لائے کے پائے میں دے اوسو انہوں کو جو نہ بہشت دروازہ سا انہوں لوگا کو جھے سو جرے تقوی اختیار کرے دے ہونے جرے اپنے دل تو خدا دا خواہ پیدا کرے دے ہونے اگر کہنے دی چیز بھی چاون لگے دا فوراں دل اٹھے پودا دو بندے آپ پتہ نہیں کہ یتیم دی چیز چھوئے دا پہ آئے کہ دی چیز پہ اچھنا ہے خدا جان دے تیرے واسطے حلال بھی ہے یا کوئی نہ تیرے دل جو کھٹک پیدا رہے میں دے تقوی دا اتنا مرتبہ دے درجے کو جرے لوگ پہنچ چکے ہوئے دے نفسیک الذین اتقوا ربهم یہ جی لوگ جرے اللہ کو ڈرانا لے پائے دے یہ جی لوگا کو وسط جنت کو گھیر کے ویسو حتی اذا جاؤها وفتحت ابوابها ولهم فتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم جیسے ایسے نہ کو بہیش تو گیدی میں دے ہو سو رہا وہ ویلے ایسا بہیش دے دروازے پہلے کھول دے سو دور کلو میلا کلو خوشبوہ بہیش دیان یا پہیوں سے تے بڑے خوش خوش رہتے پائے ہو سر نورانیت ایمان دی اگے لیٹا پہیاں جلدی ہو سر سجو لیٹا پہیاں جلدی ہو سر فرشتے نال ہو سر راستے دوتے سلام علیکی ہو سیدہ دی استقبال ہونے بہیش دے دروازے دوتے اے جنا استقبال کرے سو سیندہ اس وقت جنت جرے درو غیر ملائک او یاد کرو سلام علیکم تیبتم سلامتی ہوئے تو آنے تے شلا وسدے رائے ونجو شلا آباد رائے ونجو خوش رائے جاؤ تسا فادخلوها خالدین داخل ہو جاؤ بہیش دے اندر ہمیشہ بستے بہیش داخل ہو اس ویلے کیا سے بہیشی داخل ہونا لے ازن الحمدللہ شکر ساریاں تعریفہ دے لائق اللہ الحمدللہ ساریاں تعریفہ اس ذات واسطے جائے صدقنا فاتہ جائے ساڑے نال وعدے سچے کی دے اگر دنیا تے نہ امید دنیا کو لتا ہو بجے لیکن اللہ دی رحمت کو لتا امید نہ ہوئے دنیا تے ساری دنیا کو چھوڑنا پونے تا چھوڑ دے لیکن اللہ دی ذات کو نہ پہ چھوڑا ہے ساری دنیا کو کھڑ دے ہوئی پونے تا دے دے جیوے باپ ابراہیم اپنے پیو کوئی چھوڑ دیتا باپ ابراہیم اپنی ماں کوئی چھوڑ دیتا ساریاں پیو ماں کوئی چھوڑ دے ونا پونے تا کوئی گل نہیں خیر صلاح اے پیا لیکن میں اللہ کو نہ پہ چھڑائے کائے میدانے دکھا ملے تتاوی میں کو سر برائے سکھے ہو تتاوی میں کو سر برائے کہ دہی کھپے ہو تتاوی میں کو سر برائے کہ دہی پٹر لگائے تتاوی میں کو سر برائے پوتر دیوا تتاوی تریفہ میریاں کرائے دھیری دیوا تتاوی گن میرے گوائے مصیبتہ دے پریشانیاں دے مطا غمنا پہ کرائے اللہ در رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتا ہے اللہ رب العزت جاکہ موید بندے کو مقام اچھا دینا چاندے لیکن انہیں عمال اتنے نہیں ہوتے تو مرتبہ کو اچھا ملے اللہ رب العزت تکلیف دے دیندہ ہے جنا دکھ دیتا ہے گناہ معاف ہوئے دے مطلب دیکھ خود بخود اللہ کو اعلیٰ مقام تک پہنچا دیتا ہے پیا یہ جی جنا دکھ سکھا دے بھی تمہیں کچھ جانا لے اس کا لو ملکہ انہا کو آج سلامیاں پیش کر چھوڑو انہا کو آج شابشہ دے دو شابش و شابش
جانے تے صاحب جاؤ ابو دا خوف ہی نہ پہ کرائے اگے بھی تواڈے واسطے ساری نعمتاں بھی نعمتاں ہی پیا اے بہشتی روپے تواڈے اج اس گل داخل ہو ملائکہ اٹھی کھڑو تے سلام تے پیش کرو انہاں کو مارا کو بھی سلام تے پیش کرو انہاں کو بھارا تے درکانا کو بھی سلام تے پیش کرو انہاں غریباں کو بھی سلام تے پیش کرو اس گل وہ دنیا لو خیال رکھا مال نال سلامتی نہیں مل رہی او دادا نال سلامتی نہیں مل رہی جے دادا نال سلامتی نہیں مل رہی سرداریاں نال سلامتی نہیں مل رہی تو اللہ دی رحمت دی سلامت دے مستحق بننا چاہتے ہو تو ساتھ ہو تو ملائکہ دے سلامت دے مستحق بننا چاہتے اللہ دی قسم اپنی محبت اللہ دے قرآن لا اللہ دے اپنی محبت دل اپنا قرآن والا پھیر دے اپنا دل دا روح چینج کرو کہ روح چینج کرے دے آؤ جدا بہشت بھیجا لکسی اللہ آمد جوڑے بھی نوے پوا چھوڑے خیر صلاح اتے دھوکے بھی پالے کرو تے وطوی الحمدللہ پرانے بھی ہوئے دھوکے پال وطوی کے الحمدللہ اس گلو اللہ دے رسول فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم کہ جیرا بندہ جمعے نماز سے آوے نوے کپڑے ہونے سے نوے پا کے آوے اگر وہ نوے کو نہیں تو پرانے پا کے آوے دھو کے آوے خوشبو لا کے آوے وضو کر کے آوے جلدی آمن کی کوشش کرے فاسو الہ ذکر اللہ دے ذکر دی طرف دوڑو آؤ وقت جیرے جو بھی آسی سب تو پہلے مسجد چاندے مسجد چاہے جتنی طاقت دے ماں کوتے رہو ماں کوتے والا ہو جتنے تواڈی قسمت جھیل نوافل اتنی پڑھ کے لو جتنے تواڈی قسمت دے وچ جھیل رکعتاں اتنی پڑھ لو جس ٹائم امام منبر تے بیٹھ ونے وقت تو سلام ہی نہیں کرنا کلام ہی نہیں کرنا تے نماز بھی چھوڑ دینی امام کس نے بیٹھ ونے ممبر کے خطبے دو دے وڑا واسطے اس گھروں جے امام خطبہ دے گے دے جمعہ دا اس وقت نوافل پڑھتا کھڑے تا تروڑ دے نوافل دو اگر کلام کرتا بیٹھے تو چپ ہو وجہ کلام نہ کرے اللہ کے رسول فرمایا خطبے دے دوران اگر کوئی بندہ کہے کوئی کنکری بھی مارے چاہنا تو ان دا ثواب زیادہ ہوگا اگر کوئی کھیلتا بیٹھے خطبے دے دوران گلاں کرتا بیٹھے تے تیجا بندہ وہ ویدا بیٹھے تو کو آخر اشارہ کرے دے چپ کر والے تاں بھی اے بھی ثواب تو معلوم ہوئے سی کیونکہ خطبہ قائم مقام دو رکعت دے جویں رکعت نماز دی چلاوا نال نماز ضائع ہو دی ہے خطبے دے ثواب تو بھی معلوم ہوئے سی لیکن خطبہ کہڑا خطبہ ہی ہو جڑا امام دو خطبے دیندا ہے جو میں تے بعد سونے ساتھی ہو دے پہلے بے وضو بیٹھے رہے دیر خطبہ امام دیوان لگسی آزان امام نے سامنے اکھی جانے کے پیچھے بھاجے بگے در وضو کا حالانکہ شوہ سکڑی تقریری چھوڑ دے راندے جرا ثواب جمعے علیہ اس معروم والوے در ثواب زیادہ کارا حالانکہ طریقہ ہی نہیں طریقہ یہ ہے کہ جرا امام خطبے تے آوے تو خطبے تو پہلے اپنا وضو تیار رکھو تاکہ تو خطبے دے ثواب تو معروم داؤ اس گالوں جرا ایک کام کر کے آوے ایو جئی بندے اجاوت دا دور سرم دو سبہی دے دروازے پہلے کھولنس وفتحت ابوابها بہی دے دروازے اساں کھولنے دیاں دے واسطے جہاں دروازے کھلے نے ملکہ رات کھڑ کے استقبال کھڑے کرنے والا تے نال حکم دے فادخلوها داخلو ونو بہشت ہمیشہ واسطے داخلو جو بہشت دے اندر تے اج سکے کر دیتے اج بہشت دے ٹکڑے تواڈے نویں کرا چھوڑے سے واو رسل الارض اس زمین وی تو پورے چھوڑیے میرا سر اندر لے ونو زمین تواڈے پیو آدم علی وراثت پیام دی آج دین ونو اے سب کو وراثت دیتی لائے ونو اے ہون بہشت جرا دے لائے ونو اتھے دھوپاں بھی کوئی نہیں لگڑیاں اتھے پسینے بھی کوئی نہیں آنے اتھے دکھ بھی کوئی نہیں آنے
اتنے کرونے ہونی بھی اتنے کرونے شرونے بھی اتنے بخار بھی کوئی نہیں آنا اتنے ناکی تو ریش بھی کوئی نہیں آنے اتنے تو کو کھانسی بھی کوئی نہیں لگے ہمیشہ سکھا ہی سکھا اس نے دکھی تھا آنے بھی کوئی نہیں لباس والے پرانے ہونے بھی کوئی نہیں داخل ہو جاؤ اس ویلے تک کیا دیکھ رہا سن سبحان اللہ الحمدللہ تے ودی گلے پیا جنا مومن بہشت کے داخل ہو سن اس وقت سب تو پہلے مہمان نوازی اللہ دی طرف کو مومنہ دی ہونی پئی دسترخوان بچھا دیتے ویسا اتنے تدر تے بٹیر تے بکرے بھونے بھنائے اور رکھ دیتے ویسا بہشت میوے سارے جمع کر دیتے ویسا تے اتنے ملکہ جگہ کیا لیا ویسا کھواؤ نہ مجھے نہ آج مہمان اللہ دی طرف بولے کھاؤ راج راج کے کھاؤ راج راج کے کھاؤ سبحان اللہ جدا اللہ دے رسول ہے پائے حضرت جابر رضی اللہ عنہ دعوت کیجئے اللہ دے رسول دی جدا حالت ویکھیے کہ اللہ دے رسول بکا کھڑائے پیا کھان دی کوئی چیز کوئی نہیں گھر بن کے پوچھے سا اپنی بی بی سیڑ بولو دست صحیح کوئی چیز گھر جو موجود بھی ہے یا کوئی نہ اکا لگی تھوڑا جیا ہٹا پائے جمع دا کہ ایک بکری دا چھوٹا دے دا لیلا بھی کھڑا حضرت جابر رضی اللہ عنہ کو صبح چکیتا صبح کر کے ہانڈی چاہ چھوڑی اپنی بیوی کا مانے اور اللہ دے رسول کو دعوت لے آد ساڑھے کول تو جا دعوت ہو گیا جی بسم اللہ تو سومی دعوت دے آوائے کہ ایک رو صحابی بھی اپنا سنگی بھی نال لائے کیا آ جائے اللہ دے رسول کھڑے ہیں آسا جنگ کے عذاب دے موقع دے خندق دے موقع دے حضرت جابر رضی اللہ عنہ آکے دے یا رسول اللہ جی توڑی ساڑھے کولو دعوت ہو گئی سا دعوت پہ کریں دے اس وقت جیرے گلہ ہویا اللہ رسول کو اللہ دے رسول فرمائے ہور جابر فرمائے یا رسول اللہ تو سمیا وجائے تے دو چار ہور بھی ساڑھے بیرال لائے کیا ہوئے اللہ دے رسول فرمایا سنگیو گل سڑو جابر اج دعوت کی تھی ویندے نے آکھیا تو دو ترائے دے اس تے اللہ دے رسول اللہ آج ساری دعوت کے دے کولے آج دعوت ساری آج جابر کولے توڑی دعوت آج چاچے نیکو کول چلو کو آکسا سعید تو کو کش کھوا دے ویتا مسلمان بھیرا کوئی گل نہیں مسلمان کو کھوانا چاہیے ہے چاچا کھوے سے نا ہاں انشاءاللہ ضرور کھوے سے انشاءاللہ میں بھی کھوے سے اللہ دے حکامنا کھاون دا ارادہ کوئی نہیں حلال کھاندے رہے کرو بھیڑیو مویت حلال کھاندے مشرک دی کٹھی تو بچے کرو تو سو اپنے ایمان این ضائع نہ کیتے کرو حرام کھاون نال عمال برباد ہو وے دے عمال تے سارا پانی پھر ویندے کیتی کرتگی ساری دے تے ضائع تے تباہ تے برباد ہو وے دی حضرت جابر کو جدہ سنی اللہ دے رسول تے آکھا لگا سنگیو جابر توڑی دعوت کیتی ویندا ہے حضرت جابر اگو تے اللہ دا رسول پیچھے پیچھے تے صحابہ بھی نال حضرت جابر پیچھے بھی ویکھا تے اگے بھی ویکھ اساں تا ایک دو چار بندیاں دی روٹی پکائی پائیں پھل کے جائی تے اللہ دے رسول تا سارے صحابہ کو نال لائے کیا دا پائے اللہ دے رسول فرمائے جابر تو جل گر لیکن خیال رکھیں جتھا ہانڈی پکی کھڑی ہے او جیری دائگڑی سالانہ لے کھڑی ہے پیو کو چلے تو تلے نہیں لہاونا تے اپنی بیوی کو آکھ دے جدہ تک میں نام آئے تک توے دے ہوتے روٹی بھی نہیں پکاونی تائے اللہ دے رسول بھی اپنے سنگیاں کو کھین کے نالا گیا حضرت جابر اگے بھجدا گئے تے اپنی بیوی کو آکھا لگے ہونے پتہ لگوے دعوتہ تا کرنے آکھے کے ہو گیا کہ گل لے اللہ دے رسول کو میں آکھے آئے دو دعوت توڑی یا رسول اللہ ایک دو بندے دی ہور بھی نال دعوت ہو گئی یا رسول اللہ لیکن گل لے یا رسول اللہ دے رسول کو جڑا میں گل کی تھی اللہ دے رسول تا پورے صحابہ کو دعوت دے دیتی دو جابر توڑی دعوت پیا کریں دائے پیا اس گل وکھا لگی دسا ہونا آندھی پئی بھی ساری عوام تے رج کے
کے کھواویں کو اللہ دے رسول دا صحابی حضرت جابر رضی اللہ عنہ جدہ اے گل کیتی او بی بی سین وی قربان جاواں صحابہ دے بھی جگرے ہیں تے بیویاں دے بھی جگرے ہیں پائے آکھا لگی اے تا دسا اللہ دے رسول دو آپ بھی آندہ پائے یا کوئی نہیں بھی آندہ آکھے نہیں اللہ دے رسول تا اگے آندہ پائے پیچھے سارے سنگی صحابہ بھی نال لے کے پیالے آکھے ود پریشانی کس چیز دی گل لے ناراض کی غم کھاون دا کیری چیز دا تک کیا بندا ہے ہاں دسا اللہ دے رسول کوئی گل بھی کیتی ہے یا کوئی نہ کیتی آکھے ہاں اللہ دے رسول گل کیتی ہے آمے کو اللہ دے رسول آکھے اس وقت تک ہانڈی چولے تو نہ لہے جب تک میں آنا ونیا تے اس وقت تک تو سا اٹا بھی لو کے پیڑے بنا کے روٹی تھپ کے توے دے ہوتے نہیں سٹنی جب تک میں آنا ونیا میں آپا ستے وقت تو سا شروع کر دیوا ہے روٹی پکا اللہ دے رسول بھی تشریف لے آئے صحابہ بھی تشریف لے آئے گھر لیکن بھائی دا جگراوے کادی کھڑی ہے پریشانی کیری چیز دی ضرورت ہے تیدہ ساڑا ایک رو مہمان آونے تا پدے دا دل نہیں آدھا دو گھر روٹی چاکے دو پتہ ہے گو دو حالت بڑھنے کے پی اتنی دل دے فراخ صحابہ اکرامل حتیٰ کہ ایک موقع دے ہوتے اللہ دے رسول فرمایا یار مہمان آگئے کون انہ مہمانہ کو کھویسی آج کون مہمانہ کو کھین کے ویسی کہیں دے ذمہ اللہ دے رسول ایک مہمان لا دیتا کوئی صحابیہ دے یا رسول اللہ میرے ذمہ دو مہمان لا لے کوئی صحابیہ دے یا رسول اللہ میرے ذمہ ترائے مہمان لا لے میں کھوے سائدہ کو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمایا یا رسول اللہ میں کو بھی مہمان دے میں بھی اپنے گھر گن کے ترائے مہمانہ کو روٹی میں بھی کھوے سائدہ ترائے مہمانہ کو روٹی میں بھی کھویسا اپنے پتر کو آکھس میرا پتر آئے گھنوان انہوں کو وان گھر گھنوان روٹی پکاتے مہمانہ کو کھوا تے آپ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ٹور گئے تے اللہ دے رسول خود بھی مہمانہ کو نال گھن کے ٹور گیا ہے حتیٰ کہ جنہ روٹی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے گھر تیار ہو گئی انہوں مہمانہ کے ہاں روٹی جدہ تیار ہو گئی مہمانہ کو دسا گئے تو روٹی لے آؤں یا کوئلہ انہوں کہ حضرت ابو بکر صدیق آیا یا کوئلہ اکھا لگے نہیں حضرت جرتا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ بھی کوئی نہیں آئے اکھا لگے وقت اثر روٹی شوٹی کوئی نہیں کھاونی جب تک ساڑھے ڈال ابو بکر صدیق نہ کھاسی حتیٰ کہ گزر دے رات دا اکثر حصہ گزر گئے لیکن مہمان روٹی نہ کھا دی دو ابو بکر کھاسی تاسا کھاسی ساڑھے کٹھے تاساں تے اور ساڑھا مہمان آوجے تا مالک آوے تا گچھبی اس گلو چاہید ہے کہ مہمان نواز کو مہمان نل بائے کے کھاوے کٹھے ایک پلیٹ تے بائے کے مہمان بھی کھاوے تے مہمان نواز ہی تے ایسا مولی تو میں مہمان نوازوں کو کھاوے مہمان نواز کو تا کھاوان اس گلو مسلمانہ کو چاہید ہے رال مل کے کھاویں تاکہ محبت دا اظہار ہو اور مزید ودے حضرت ابو بکر صدیق آئے پچھو نے روٹی کھا دیئے مہمانہ یا کوئی نہ آکھ دسانا لے دسے گھر اللہ انہاں کھادی کوئی نہیں توڑے انتظار چل حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ پہلے گھر اللہ نال غصے ہوئے کہ تو سونا کو روٹی دیتی کیوں نہیں اگو آنکھ لگے روٹی تا دیتی سے لیکن انہاں گھدی دو کوئی نہیں انہاں کہہ دو ابو بکر صدیق آسی تے ایسا روٹیاں کھاسو ورنہ سا کھاونی کوئی نہیں بعد چونہ روٹی کھا دے اے ویک صحابہ دے فراخی دل ویک سی صحابہ دی کہ جتے ایک کھاون دی جگہ ہویا آپ نین کھان دیتے دوجیوں کو ترجیح دے چھوڑے نے آنے ہیں آج اسا مہمانہ کو دیکھوں سادے رہبر تیرے نو ماما دیتا ایتا اور طریقہ آپیا لیکن اسا یتیمہ دے مال بھی کھس کے تے اسا دے اصل غربت دے مستحقہ سائیں پائے اس گلوں ایک تا صحیح صحابہ دے دل جدہ جابر رضی اللہ عنہ دے گھر آئے اللہ دے رسول بھی آگئے
صحابہ بھی آ گئے اللہ دے رسول خود بہ گئے ہانڈی دے وچ چمچا مارن چمچا مریندا بیٹھے تے اللہ دے رسول فرمایا ہاں ہن او شروع کر دے روٹیاں پکاونا روٹی پکا ویندی لیکن خیال رکھے ہن تے پیچھے نہیں ویکھنا چپ کر کے پیڑے گھڑیا تے روٹیاں سٹیا توے دے اوتے اللہ دے رسول آپ ہانڈی دے اوتے بیٹھا ہے تے چمچا بھی ہلیندا بیٹھا ہے جے روٹی تازی پکدی ہے اللہ دے رسول ہاتھ تے روٹی رکھ دین تے واتی کو بوٹی کڈ کے اوتے رکھ کے تے آدن لو یار کھاندے آؤ تسا آپ بیٹھے کھوے دن کھاندے بھی پہلے نہیں پائے وقت روٹی لاندی ہے اللہ دا رسول بوٹی کاٹ کے روٹی تے چا رکھ دے روٹی تے رکھ کے تے وقت دے دیندہ ہاں یار کھاندے آؤ حضرت جابرہ دے اللہ دی قسم ہے جتنے بھی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین پائے اللہ دے رسول سمیت سارے راج کے کھا گئے لیکن ہانڈی چو ذرہ بھی کم سالن دا بھی نہیں ہویا بوٹیاں دا بھی نہیں ہویا تے جتنا آٹا سادہ ہائی پیا ایک ذرے جتنی بھی کمی نہیں ہے جتنے دا جتنا آٹا اتنے دا اتنا ہی باقی ریا پیا جریو جئی اللہ دی راہ دے ہوتے دل فرخیاں کرنا لے آوے ٹھیک ہے دنیا دے ہوتے تو کوئی اتنا راجدہ نہیں ملا تا آو آج مہمان نوازی میں اللہ دی طرف گلو بہشتی دسترخوان وچھے پائل تے اوے کھاوا مویدو اوے مومنو تے ایک ہر بندے دی خواہش اپنی اپنی ہوندی ہر بندے دی تڑپ اپنی اپنی ہوندی ہر بندے دا شوق اپنا اپنا ہوندے تے دسترخوان اگر کوئی چیز دی کمی ہوئے تو سا منگوامنے تے اسان دے سوں پاک کمی ہوئے جیرے توڑے مطلب دی چیز نہ پئی مل دی ہوئے منگ دے تو سوانجائے تے دین دے اساوے سو کھاوانا لے بشری مومن ہو سن تے ڈیوٹیاں دیوانا لے نوری خادم بڑے کھڑے ہو سن اس گالو مقام بشری دا زیادہ موید دے پیا تے جدہ کھا گن سن اللہ رب العزت اپنا دیدار بھی انہوں کو کرے سی دیدار بھی کروے سی اس وقت تک اللہ رب العزت اپنی ذات کو نہ چھپے سی جب تک رج رج کے مومن ویکھ نہ لے سر صحابہ اکرام پوچھا یا رسول اللہ اتنی دو دنیا ہو سن موید مسلمان ہو سن کیویں دیکھ سن آخر ایک بیدہ اولائی تا بنوے سن فرمایا جنہ چوروی دا چان نکلا کھڑا ہوئے تا ہر بندہ دے دا ہر بندہ ویدہ کھڑا آندے ان اللہ رب العزت اپنا دیدار کروانا ہے مویدان کو فرمایا موملو دنیا دے ہوتے میری رحمت کو لو نہ امید نہ ہوئے باقی ہر کو لو نہ امید ہو جائے تو میں ہر چیز تو کو بہیج دی دیونا ضرور ہے پہ نتبوا من الجنت حیث نشاء اس وقت بہشت آسن اللہ سا کو ساری بہشت دے دیتی جتھے مرضی آوے بیٹھے رہے ونجو جتھے مرضی آوے ٹر دے پھر دے رہے ونجو جتھے مرضی آوے عیش و اجرت کہتے رکھو وَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ واہ واہ عمل نیک عمل کرن دا واہ واہ عمل نماز پڑھنا لاندا واہ واہ عمل روزہ رکھنا لاندا واہ واہ عمل زکات دیوانا لاندا واہ واہ عمل صدقات کرنا لاندا واہ واہ عمل حلال کھاوانا لاندا واہ واہ عمل نے اچھے عمل کرنا لاندا واہ واہ عمل اللہ دیاں تعریفاں کرنا لاندا فنعم اجر العاملین اللہ رب العزت جڑا نیک عمل کرل او کوئی یو جی اللہ رب العزت بہشت دیونی ہے نعمتاں دیونی تے جڑے لوگ اللہ دی رحمت نہ امید ہو گئے مویا نال امیداں لائے نے قبراں نال امیداں لائے نے شباز کلندراں نال امیداں لائے لے او نانگے سپیاں شاواں نال امیداں لائے لے جڑے خیراں نال امیداں لائے گئے یو جیاں کو جڑا دی قیامت دے ملائکہ کوٹ
کٹ کے جہنم دو کھدی ویندے ہو سن وسیق الذین کفروا الی جہنم زمرا حتی اذا جاؤوا فتحت ابوابها وقال لهم خزنتها الم یاتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا جی میں آجڑی بندہ اجڑ کو لگیں دے کھیتی دے ماں بین سڑکی تو ڈو آجڑی ہووین تا ایک اگو سوٹی چاہی وداؤں دے ایک پچھو سوٹی چاہی وداؤں دے تے بھج دے بکریاں کو تاکہ ساڈا بھی کم ہو ونجے تے جٹ دا بھی فصل اجڑے نہیں تے اگلا کیوں سوٹیاں چاہی وداؤں دے او ہرار بکریاں کو بھجن والیاں بکریاں کو ٹھوکرا دے نانا دو خبردار پچھلیاں کو رلائی آؤ تے پچھلا ڈنڈا چاہی وداؤں دے دو پچھلی راون والی بکری اگلا کو ملے والے پے او جلا کافران لوگاں کو جیرے لوگ اللہ دیا رحمتا تو تن امید رہ گئے دنیا دیا ہار نال امیداں ٹکی رہ گئے ہر نال امیداں ٹکی رہ گئے ہر نال امیداں قائم رہ گئے انہاں کو جڑا کھدا ویندا اسی جہنم دو اگے بھی ملائکہ سن جڑے انہاں کو ہتھوڑیاں نال مارنا نے پیچھے بھی ملائکہ سن جڑے انہاں کو سوٹیاں نال کٹنا نے انہاں دے خوچاں کو جڑا گن ویسنا بہشتیاں واسطے تا بہشت دے دروازے پہلے کھلے ہیں لیکن اتھے جہنم دے دروازے بند ہو سن پائے جداں دروازے جہنم دے فول بند ہو سن جداں جہنمی اتے ویسن تے فوراں دروازہ کھلے سن یوں ہی فوراں دروازہ کھلے سن پوری منہ دے اتے آگ پائے ویسی دلنا دے اتے آگ پائے ویسی منہ دا بھی سارا گوشت لہا چھڑے سی ڈھائے پوسی گوشت بنیج کے سارا چہران دا بھی سارا گوشت گھیر پوسی سینے دا بھی سارا چمڑا سڑ کے تلے آوے سی اے کیوں پیو دے اس گلو ایک کام پیو دا دو جدہ قرآن دی آیتا پڑیا ونجنا تینا دے متھاں دے اتے واٹا آوے دے ہونے اے دو نبریاں کریں دے ہونے قرآن پڑا ونجے آتا دین یار ساڑے بزرگ کو کوئی غلط ہے پائے اپنے دنیا دے اکبران دیا رویتاں سامنے پیش کر کے لان دے ہونے پائے یو جائیں بندہ کو سزا اللہ رب العزت دیونیے پائے انہ دے چہران دا گوچ ڈائے ویسے صرف ہدیاں دا ڈھانچہ بچ وجڑا ہے سینے کو بھا لگ وجڑی ہے سارا ساڑ وجڑا ہے سامنے والا وجود وی سکڑے ہدیاں تلے ڈھانچہ بچ ویسے کہ او دو دنیا دیا محبتہ انہ دے دلہ دے آندر وبستیاں رہ دیا ہوندی ہیں دنیا دے مال انہ دے دلہ دے اندر پھسے رہے دے ہوندی ہیں اس وقت جڑا ہر چیز جلا دے سینہ کو ساڑے ہونا ہے تے جرے جہنم دے کھڑے ہونے دورے گے جرے جہنم دے ہوتے کھڑے ہونے چوکیدار اس وقت نہ پوچھنا ہے پیا الم یاتکم رسول منکم اوہ دسو تو صحیح تو اڈے کولو اللہ دے رسول آیا ہے یا کوئی نہیں تو اکو حق گال صحیح آنے یا کوئی نہ دے صحیح تو اکو مسئلے صحیح بیان کریں دے رہے ہیں یا کوئی نہیں کریں دے تو اکو دسایا آنے کہ نانے دسایا اللہ دی رحمت کولو بزنت نہ امید نہ ہو جاوے دنیا ساری چھوڑ ونجے لیکن اپنا تعلق خدا نال بڑھایا ہو یا تو سو ختم نہ پائے کرائے ایک اللہ تو اکو دسیانے یا کوئی نہ کیا تو اڈے ہوتے اللہ دے کلام پڑھ دے ہو دے ہیں یا کوئی نہ تو اکو اللہ دے کلام پڑھ کے نین سڑے دے ہو دے رسول آئے ہیں یا نئے نئے ہوئے دسو یہ دساؤ تو اکو ای دیہاڑے کو ڈرایا ہانے یا نانے ڈرایا کہ یہ جہاں وقت بھی آسی جتا پیو پوتر دے بھی کام دیا بڑا
ماں دھی دے بھی کام نہیں آونا، سنگی سنگی دے کام نہیں آونا، مقتدی اپنے امام دے کام نہیں آونا، مرید پیر دے کام نہیں آونا، پیر مرید دے کام نہیں آونا، مولی مقتدی دے کام نہیں آونا، پوتر پیو دے کام نہیں آونا، پیو پوتر دے کام نہیں آونا، نفسی نفسی دا عالم ہونا ہے، ذرے ذرے دا حساب کتاب ہونا ہے۔ کیا تو کوئی اس دیہاڑے تو نہ کوئی نہیں ڈرایا؟ اس وقت تو کیا اکثر بھیڑیو آئے تہائن لیکن اساں تو نہ سے منے دے دسان والے تو دسے دے رہے ہیں، ساکو سمجھاون والے تو سمجھے دے رہے ہیں، لیکن افسوس دی گل ہے اساں تک یہ گل منے دے نہ سے۔ اصل گل ہے تو ونجو ہاں اساں من تا اج کدے خدا دے عذاب دے اساں مستحق نہ بڑو ہاں۔ اس گالو اللہ دی رحمت دا مستحق بننا چاہنے تا اللہ دی رحمت نال امید اپنی قائم رکھ۔ ساری دنیا چھوڑ دے وے تے کو، ساری دنیا کو بس زن ہو جا، لیکن اللہ دی رحمت کو بس زن ہو مردی گنجائش لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ دی رحمت تو نا امید نہ ہو، بس اپنے دل چے گنٹھ مار۔ تو اسا سوچے دے ودے ہو دو ہو پیر صاحب ناراض ہو گیا تو ساڈا کے بنسی، میرا مولوی صاحب میرے کو ناراض ہو گیا تو ساڈا کے برسی۔ وہ تیرے ایمان سڑے دا کیا فائدہ، تیرے ایمان رکھے دا کیا فائدہ، تیرے مسلمان سڑے دا کیا فائدہ، تیرا نظریہ ایو تے ہندو دا بھی ایو، تیرے کیا فرق ہے؟ اپنے دل چ خود صرف خدا دا خوف رکھ، رڑے چٹاک ساری دنیا ناراض ہو جاوے ناراض کر سکدا، لیکن خدا دے قرآن دی بغاوت نہیں کر سکدا۔ رڑے چٹ اعلان کر ساری دنیا دی بدنامی میں اپنے ذمہ لا سکدا، لیکن رسول دی سنت دی مخالفت میں نہیں کر سکدا۔ اس گالو اپنے دل جھکائی گانڈ اللہ دی رحمت نو امید، جیرے اللہ دی رحمت نو امید نہیں ہوئے اللہ دی قسم ہے اللہ انہاں دی بےزتی نہیں ہون دیتی۔ اس گالو دو اگر تو اپنی امید قائم رکھے تے وقت کی نہیں اجڑ سے نہیں دو تائیں اے اپنی امید ہٹ کے تے کہیں پیر دی تھوک نال چلائی یا توید نال چلائی یا پیر دی مٹی نال چلائی یا گل نال چلائی یا سوا نال چلائی یا کھارے پانی نال تک نہیں پھپھڑ سے نہیں دی پنی سکدا ہی ویسے دنیا بھی تباہ تے برباد ہو ویسیا تے آخرتی تباہ تے برباد ہو ویسیا۔ ٹھیک ہے جتنی بھی غلطیاں ہویا ہیں غلطی ہمیشہ انسان ہی کریندا ہوندے، ہمیشہ انسانہ کل بھی ہوندی ہے، کیونکہ خلق الانسان ضعیف انسان ہی کمزور پیدا ہوئے۔ جتنی بھی غلطیاں ہوئے آج بھی اللہ دے دروازے تے معافی چا مانگ، دس کہے کو نہ پیا نہ پیو کو ڈس نہ بھیرا کو ڈس نہ بیوی کو ڈس نہ ماں کو ڈس نہ بہن کو ڈس نہ شگرد کو ڈس، چپ کر کے دلی دلی ساری دنیا تیرے وال ویدی پئی ہوئے دو بندہ تا چپ کر کے بیٹھا ہے، ہاتھ بھی تلے سٹی بیٹھا ہے، نظرہ میدو سٹی بیٹھا ہے، لیکن دل دا بانڈا خدا کو چلے اپنے دل چپ کر کے رسائی کر چھوڑ۔ اللہ میرے جتنے خطاواں ہوئے اج میں سچے دل نال توبہ پیا کرنا، میں معافی منگدا تے معاف تو آپ کر چھوڑ۔ اجا معافی ودا منگدا ہو سے تو اللہ پہلے کے کر چھوڑے سی تیرے گناہ سارے دھو چھوڑے سی۔ اس گالو سارے کم کریں دے رہے جائے لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت نہ امید نہ ہوئے جٹو تے جیرے بندے اللہ دی رحمت نہ امید نہ ہوئے دی قیامت دے سدھے بہشت جو ہے انشاءاللہ زندگی رہی توات کی رہی مرسا و مالا